کی آہندے نیں، آیا پاک قرآن خدا وی اے۔ اگوں نبی نے کونین پڑھیا۔ او رب رسول دے حکم سیتی ایہناں مسلماناں دے نالین پڑھیا۔ کسے سیج اتے، کسے تخت اتے، او کسے مصلے اتے بآرام پڑھیا۔ انج کسے نہیں پڑھیا سردار سائیاں، او جیویں نیزے تے سخی حسین پڑھیا۔ ایہہ مثل مشہور ہے جہان اندر، او سل بچیاں دے کدے بھلدے نہیں۔ او بھاویں کل جہان سمجھا آکھے، او زخم جدائی والے کدے مٹدے نہیں۔ تے گودی وچ معصوم شہید ہو جائے، کیہڑا باپ اے جیہدے آنسو ڈلدے نہیں۔ او باجھوں سخی حسین سردار سائیاں، کوئی وی اس ترازو تے تلدے نہیں۔ قانون اسلام شریعت، قدرت دا ناز حسین، الحمد للہ والناس تائیں قرآن دا ناز حسین۔ بے شک، بے شک۔ جتھے جمیا چن عمران دا، اس گھر دا ناز حسین۔ ودھ گئی ثقلین دی بندگی توں جیہڑی پڑھی نماز حسین۔ واہ، واہ۔ تے بابے جی آہندے نیں، جے جاگنا ای او جاگ لئی لبھ کمبل، اوئے اوہنوں ہتھ پھڑا کے جاگیا کر۔ او بوہے غیر خیالاں دے بند کر کے، او ذکر فکر جگا کے جاگیا کر۔ تے نقشہ مرشد دا سامنے رکھ کے تے، اوئے آنسو درد بہا کے جاگیا کر۔ او لگ جائے گی جاگ سردار سائیاں، اپنا آپ مٹا کے جاگیا کر۔ جیوندے رہو۔ تے باری طلب دی کھول کے اڈیکیا کر، متے سجناں والی ہوا آ جائے۔ باری طلب دی کھول کے اڈیکیا کر، متے سجناں والی ہوا آ جائے۔ او کرناں نور مدینیوں چلدیاں نیں، ہووے طلب صبا وی آ جائے۔ تے کسے صاحبِ او داد مغز نیتی، متے تیری پسند دا آ جاوے۔ ایڈے سخی نیں سائیں سردار آقا، پاندے خیر نیں جدوں گدا واہ، واہ، آ جاوے۔ سبحان اللہ، بے شک، بے شک۔ حکم ہویا، بردہ خریدنا، کسے خریدو۔ واہ، کیا بات ہے سائیں تیری، کیا بات ہے۔ تے آکھیا سارے گئے کہ بابا جی، جو کوئی کسے دے کول ہووے، اوہی لے کے جاندا ہے۔ جی۔ کسے کول ڈھیر دولتاں ہوندیاں نیں، کسے کول کجھ وی نہیں ہوندا۔ ہاں۔ تے خواہش اوہدی وی ہوندی ہے۔ ہاں۔ تے گئے، تے مائی زلیخا نے اک سوتر دی اٹی کتی سی بڑے وقت نال۔ ثبوت نال گل کراں، صدقہ جوڑیاں جوڑیاں دے۔ واہ۔ تے آکھیا، ایہہ لے گئے۔ اوہنے ہور کنی کو محنت کیتی سی اٹی تے۔ پہلاں پنجایا، فیر کتیا، فیر دوہریا، فیر چوہریا، فیر باریک موٹے چ فرق ہوندا سی۔ فیر ایڈی ساری اٹی بن گئی۔ ہیں جی؟ جی۔ تے سرکار فرماندے نیں تے بڑے وقت دے نال مائی سوتر کتیا سی۔ آکھیا، ایدھر جانے آں تاں وی اگے، ایدھر جانے آں تاں وی اگے۔ توں ایتھے بڑے بڑے سوداگر ہو کے جاندے نیں پئے، تے توں اک سوتر دی اٹی پھڑی تے یوسف خریددی پھرنی ایں۔ اوہنے آکھیا، نہ جھڑکو نا، عدالت حضور اکرم صلی اللہ علیہ وسلم دی لگی ہوئی اے، دن محشر دا ہویا، او یوسف دے خریداراں چ ناں میرا ہووے دا۔ واہ، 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 واہ۔ دن تے آؤ نا، بڑے بڑے تے چلے گئے، مال و دولت، یوسف آ پاسا نہ چکیا جی۔ جی۔ تے جدوں اوہ اٹی دھری نا مائی نے، ہاں۔ اخیر تے رہ گئی۔ جی۔ تے انج کر کے، انج کر کے کھلو گئے۔ ہاں۔ کنڈا۔ تے صحابے نے قلب جاگیا، تے انہاں آکھیا، بڑے وقت دے نال مائی سوتر کتیا سی۔ او وج مائی دی اٹی دے ٹول گئے نیں۔ او پتھر وی نوکھڑی شان والے، جیہڑے کافر دے ہتھاں تے بول گئے نیں۔ تے جالا مکڑی دا، تھم لکڑی دا، او نکتہ عشق پیار دا کھول گئے نیں۔ نہ عشق دے نال سردار رہندا، عقلمند وی کر بستر گول گئے نیں۔ جھڑک دئیں نہ کسے مسکین تائیں، چیر نازک دلاں تے وی آ جاندے۔ او جیہڑی گلی چوں امیراں دا گزر ہووے، اوتھے فقیر وی آ جاندے۔ تے سدا سے نہیں سجناں ساتھ دیندے، او کدی اکھیاں چوں نیر آ جاندے۔ او دن چنگے جے ہون سردار سائیاں، وقت ماڑے وی نیں فیر آ جاندے۔ منہ توں بول قبول نہ بولیا کر، او مالک رنج رہندے بڑ بولیاں دے۔ کاں کن کھائے، کول ٹھنڈ پائے، بڑے فرق نیں او مائی بولیاں دے۔ تے جیہڑیاں مالک دی او وچ رضا رہنی، او کم سور دے نی اوہناں گولیاں دے۔ آپ دنیا سردار ہون کھجل، او شرماں والیاں نوں اٹھے ڈولیاں دے۔ تسیں سمجھدے او بھلوان جی، اک گل پچھے میں 72 دینے پے گئے۔ گل پچھے۔ آہ گل کیتی سی، قول کیتا سی رستے ٹائم۔ جتھے نوح دی کشتی جیہڑی اے نا، اوتھے ای میرا پاک امام پہنچے۔ گل بڑی چیز اے، پر ہووے گل تے۔ تے سائیں جی آہندے نیں، دساں گل دا کی مقام تینوں، او گل پکڑ تقدیر بلا جاندی۔ ہووے گل تے کرے جان گلاں، گل کسے دی کسے نوں کھا جاندی۔ او کسے دے نہیں محتاج ہوندے، او جاچ گل دی جنہاں نوں آ جاندی۔ او گل ول جے سائیں سردار دسے، او بڑی دور دا سیر کرا جاندی۔